الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حافظ محمد طاہر رضا رضوی صاحب قادری دامت برکاتم العالیہ ڈویژنل صدر پاکستان سنی تحریک دیگر علماء ذی وقار نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سمیات عجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرص مبارک دی تقریب سعید عرص غوث اعظم جو عنوان الانعقاد پذیر ہے عزیزم برادر مکرم جناب میاں محمد مزمل صاحب نے اپنے والد بزرگوار دی اصال ثواب دی واسطے اس محفل مبارکہ دے انعقاد فرمائے دعا ہے کہ رب تعالیٰ انہ دی والد گرامی صوفی محمد امین صاحب قادر رضوی رب تعالیٰ انہ دے درجات دی بلندی فرمائے صدقہ انہ راتان دا جڑی نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حراج گزاریاں اللہ مرحوم دیاں قبر دیاں راتہ منور فرمائے اور ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے ساتھ واسطے ذریعہ نجات بنائے علاقہ بھر دی علماء اکرام اور صوفی اکرام تشریف فرمائے میں فردن چونکہ نام تو واقف نہیں ہوں معذرت خواہاں چونکہ وقت کافی گزر گئے تسی تشریف فرماؤ میں انتہائی مختصر وقت دے اندر جامع گفتگو دی انشاءاللہ کوشش کرنگا چونکہ عرص وصل برادہ عنوان اور موضوع ہے اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی میں معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما
پنجابی دا آسان ترجمہ ارشاد فرمایا لوگ جنہاں دیاں راتاں اپنے رب دی بارگاہ اقدس دے اندر سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں. اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ اساں رات نو سکون واسطے بنائے. اسی دنیا دار سمجھنے کہ اللہ نے شاید رات نو ساؤن لئی بنائے. فرمایا سون لئی نہیں، اساں رات نو سکون لئی بنائے. اللہ والے نے دسیا کہ کسی نو رات نو سو کے سکون ملتا ہے، کسی نو رات جاگ کے سکون ملتا ہے. کسی نو رات بستر تے لیٹ کے سکون ملتا ہے، کسی نو رات مصلی تے قیام دی حالت وچ سکون ملتا ہے. کسی نو سکون وچ سکون ملتا ہے تے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون ملتا ہے. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے ایک بار بھی سون والے دی قدر تعریف نہیں کی تھی. اللہ نے جدو بھی تعریف کی تھی جاگن والے دی کی تھی. اس آیت مبارکہ بھی فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. وہ لوگ جن ہادیاں راتاں اپنے رب دی بارگاہ چ سجدے اور قیام دی حالت گزر جاندیاں نے. اج دا نوجوان چوکا چ کھلو کے ساری رات جاگ لیندا ہے. کاروبار دے وچ گھاٹا پے جے تے رات معاذاللہ نیند نہیں آندی. فیکٹری چ اوور ٹائم لگانا پوے تے رات نیند نہیں آندی. یاراں دوستاں چ بھی رات نیند نہیں آندی. بیماری آ جے رات نیند نہیں آندی. اللہ فرماندا ہے سارے جاگلی جاگن والیا کدے رب لئی بھی جاگ لیا کر، کدے میرے لئے جاگ. ساری زندگی دی راتاں اپنی مرضی نال گزارنا، کدے کوئی رات میری مرضی دی بھی گزارے آگا. میں اجونا دو شخصیات کا ذکر کرنا ہے جڑا میاں صاحب نے میرے ذمہ عنوان لگائے. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اور حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دی حیات طیبہ جو میں عنوان عرض کرنے. قرآن مجید فرقان حمید اندر ایک دو آیات نہیں بے شمار آیات چا اللہ نے جگراتے دی تے جاگن والے دی تعریف بیان کی تھی. پڑھا قرآن بھائی. گجنا والا والے انہوں گزارش اس طرح ہے کہ نہ تسی میں پہلی بار سن رہے ہو نہ میں تو انہوں پہلی بار سنا رہا. میں نہ چپ کر کے بیٹھنا تے نہ میں بیٹھن دینا. سردی بڑی ہے، عشق رسول دی گرمی پیدا کروں تے سبحان اللہ کو تے چلیے مدینے ہیں. میں کاموں کی جانا ہے 9 بجے میں پہنچنا سی مگر تسی سبحان اللہ دے دو میرا کاموں کی تک گزارا ہو جاوے. ایک کوشش اور کرو بلا. میں پتہ ہے کہ تُس آج نہیں بولنا مگر میں سائیاں جاچ دسی ہے میں بھی بلوا لواں گا. اسٹیج والے نو تو میں بالکل نہیں نہ کہنا کہ سبحان اللہ بولوں کیونکہ اسٹیج دے بندے چودھری بیٹھے ہوندے نے نہ کوئی ڈر جیا بھی لگتا ہے تھوڑا. تو حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسی پوچھا سی حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے یہ چودھری کی ہوندا ہے، یہ چودھری کنوں کہندے نے، یہ مطلب کی ہوندا ہے. میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرمایا کہ بیٹا چودھری دو طرح دے ہوندے نے. حضور کیڑے؟ فرمایا جدو کل مربع زمینہ دے ہون وہ بھی چودھری ہوندا ہے، جدو کل بینک بیلنس وال ہو بھی چودھری ہوندا ہے، گڈی شڈی ٹھیک ہوئے چودھری ہوندا ہے، ڈیرے دار بندے نو بھی چودھری کہندے نے. تو حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر چوندی رہے. ہن جڑا سرکار دا کمی بن کے بیٹھا او بولے سبحان اللہ. تھوڑی ایک کوشش ہور کرو والا. میں دعا کرنا ہے صوفیات صاحب علم و حکمت آمین فرماون میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی لے کے آیا سا ہوں ہاتھ چکے بولے تھے اس سال اپنی ابو نال عمرہ رمضان شریف چ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولیا جے رات سوئیں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے آوے. جڑا اس تو اچھا بولے انہاں جاگ دے محفل وچ سرکار دی زیارت نصیب فرما. ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جے بھائی پوری وادی گونج جاوے تواڈی سبحان اللہ دی آواز نہ اگلے سال تک اتھوں تواڈی سبحان اللہ دی آوازاں گونج دیا رہن. فرشتیاں نو بھی پتہ لگے حضور دے دیوانے حضور دا ذکر سن کے گئے سن. مزمل صاحب نے سفارش بڑی وڈی پائی ہے تو
میرے کلاس فیلو بھی میرے دوست بھی ملک صاحب انہوں نے بڑا محبت نہ کیا جی اسی صاحب تو ضرور اتنے حاضر ہونا میرے واسطے خوش بختی ہے کہ حضور دے ذکر دی محفل چ میں حاضر ہاں مینوں میرے ملک صاحب نے دوستاں نے علماء دینا کہ اسی صاحب سارے پاکستان چ تسی بڑی سبحان اللہ کرواندے ہو تے میرے بیلی دی محفل تے تواڈے بندے بولے نہیں ٹھیک ہے لہذا مینوں علماء نہ دلایا جے تے سبحان اللہ بولدے رہیا جے سنیے قرآن جگراتے والے دی تعریف اللہ قرآن چکی میں فرما رہے ہیں اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا ان تمام آیات اللہ نے جاگن والے دی تعریف کی تھی ساری اندر ترجمہ کراؤں تے سیانے کہندے نے کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ ہی رہو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں ساؤندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے جدی اکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی اکھ تے نہیں نہ لگ دی میرا دل کردہ میں دا ترجمہ جلدی جلدی حضرت پیر باہو کو لو کروا دے اچھا بولو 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 سبحان اللہ عارف باندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی ہو الا ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ طائفة من الذین معک ترجمہ اے بندہ ہے کہ راتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی ہو عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی وہ کر عبادت کچھ سلتی بھی وعبد ربک حتی یاتیک الیقین کر عبادت کچھ سلتی بھی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ سلتی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی پیر باہو نے دا ترجمہ فرما دے نے رتی انہاں نیند نہ آوے فرما دے رات ساری گزر جاندی انہاں رتی نیند نہیں آندی کیونکہ جنہ دی اکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی اکھ نہیں لگ دی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی
انہوں نے نیند نہیں آتے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے. گرامی قدر حضرات میں تے اکثر جملہ بولیا کرنا نوجوانوں کہ عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتاں نو مل دے. اور میرے جملے تے شب معراج گواہ ہے کہ محبوب راتاں نو مل دے. میرے جملے تے شب معراج گواہ ہے کہ محبوب راتاں نو مل دے. اللہ نے فرما کہ سنہ تو ولا نوم میں تے سوندا نہیں تے جے تو میں نو ملنا تے تو کیوں سونا ہے. بابا بلے شاہ فرمائے اٹھ جاگ کراڑے مار نہ ہی اے سون تیرے درکار نہ ہی. کو سون تے نہیں نہ آیا, سون تے نہیں نہ آیا. حضرت خواجہ ویسے کرانی رضی اللہ تعالیٰ عنہ ہونے کے بندہ ملن گیا تے انہیں آکھے میں جدو پہنچا تے تہجد دی نماز دا ویلا سی تے بابا جی تہجد پہ پڑھ دیتے میں نے خیال آیا چلو فجر پڑھ کے ملاقات ہوئے گی. فجر پڑھی تے اپنی تسبیحات وظائف پڑھ دے رہے. سورج طلوع ہویا تے اشراق پڑھ لگ پہ, اشراق پڑھی تے نوافل پڑھ دے رہے. نوافل دے بعد چاشت پڑھی, چاشت دے بعد تسبیحات پڑھ دے رہے. ظہر پڑھی ماں کیا ہون ملن گے. زور دے بعد اثر تک نفل پڑھ دے رہے. اثر پڑھی, اثر دے بعد تسبیح پڑھ دے رہے. مغرب پڑھی فرماتے نے ہون خیال آیا ملن گے. اوابین پڑھے, نوافل پڑھ کے عشاء پڑھی, عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلہ چ گزار دیتی. تہجد پڑھی, تہجد دے بعد پھر فجر, فجر دے بعد پھر تسبیحات, تسبیحات دے بعد پھر کہندے نے اشراق پڑھی. چاشت پہ پڑھ دے سن تے ایویں مسلے تے بیٹھ کے نا انج اونگ آئی تے اکھ لگی تے جھٹکا لگیا تے اپنے آپ نو مار کے فرما دے نے اینا نہ سویا کر, اینا نہ سویا کر. جدوں ملدا جاگن والے نو ملدا جی. میں صرف جگراتے تے بیان کراتے اتا ایک علیحدہ عنوان ہے, ادھے تے مفصل گفتگو کی جا سکتی مگر میں چونکہ ایک جاگن والے دا ذکر کرنا ہے میں اس واسطے فضیلت جاگن دی کیتی بیان. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے تے درد مدانوں یاد سجن دی ستے آیان جگاوے. رب کو سکھ دی نیند مانگ دیو, کدے کدے رب کو جگراتا بھی مانگیا کرو. رب کو خوشیاں دے ہاتھ ہی مانگ دیو, رب کو کدے راہ دے پچھلے پیر دا رونا بھی مانگیا کرو. کیونکہ ابکو فَإِلَّمْ تَبْکُو فَتَبَاکُو. حضور فرماتے نے رونا نہ آوے تو رونا والا موہ بنا لیا کر. کیونکہ تو سا بیکھیا کہ بیڑے چا 5-7 بچے ہون جڑا جلدی رو پوے نا ماں ادنا پیار ہوتا کر دی ہے. ماں نے کچھ پکایا ہوئے گھر نہ ہوئے تو ماں دے واسطے رکھ چھڑ دی ہے, کیونکہ ماں نو پتا ہوں دا اے رو پہندہ ہے. جڑا رو پہندہ نا دا کم ذرا جلدی ہو جاندہ ہے. آج جڑا ہوتی بارگاہ چو رو پہندہ دا کم ذرا جلدی ہو جاندہ ہے. انہوں رون والے بڑے پسند نے. حضرت شعیب علیہ السلام اینا روندے سن کہ اکھاں دی بینائی چلی گئی. ایک دن اللہ نے فرمایا کیوں روندے ہو, جنت دی لوڑ ہے کہ دوزخ دا خوف ہے. فرمایا تیرا نبی ہیں, جنت ہے ہی میری, تے میں کیوں دوزخ دا خوف کرا, میں کیڑا کو گناہ کیتا ہے, میں نبی ہاں. آکھیا پھر روندے کیوں ہاں, آکھیا جے سچی پوچھے تے تیری یاد ہے چی رونا آئی جاندہ ہی. اللہ فرمایا پھر روئی جا. آکھیا یا اللہ یار دے یارہ نے چپ کران دے, تو میں نو کہنا روئی جا. اللہ فرمایا جڑا میری یاد ہے چی روے میں نو سونا ہی بڑا لگتا ہے. ہاسے مانگ دیو کدے رونا بھی مانگیا کرو. آج میں اس بابے دا ذکر کر لگا جی دی زندگی دیاں 40 سال دیاں راتاں جاگ کے گزریاں. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا چونکہ میں ذکر چھڑن لگا تھوڑا. غوث پاک فرماتے نے میں اپنی زندگی دے 15 سال اس طرح گزارے نے کہ میں ایک لات تے دیوار نو پکڑ کے کھلو جاندہ سا, ایک پاؤں تے کھڑا ہو کے فرماتے نے میں 15 سال ہر رات ایک قرآن مجید ایک پاؤں تے کھلو کے پڑھتا ہوں. غوث پاک ہمیں نہیں بنیا جاتا. یہ بابا جی نے 40 سال جڑے وضو نال عشاء پڑھی اسے وضو نال فجر پڑھی. 40 سال دیا راتاں ایک وضو دے نال جا کے گزاری. او بابا
جدے نان کے بھی ولی تے داد کے بھی ولی نان کے امام حسین دی اولاد نے تے داد کے امام حسن دی اولاد نے اس واسطے انہاں نو حسنی حسینی سید کیا جاندہ کیونکہ ماں امام حسین دی اولاد پاک چوئیں باپ امام حسن دی اولاد پاک چوئیں نان کے بھی ولی تے داد کے بھی ولی ماں بھی ولیہ باپ بھی ولی آپ بھی ولیاں دے ولی غوث پاک بچپن چی یتیم ہو گئے تے ماں آپ نو نان کے لے جائے توجہ ہے جی ان میں بات شروع کر لئیے بچپن چی یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی تے آپ دے نانا جان حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ بہت بڑے اپنے وقت دے ولی تے حسنی سید سن ماں نے پتر لیا کے تے نانے دی گوچ رکھیا تے عرض کی تی یتیم ہو گیا تے انہوں ہن تو سائیں پالنا ہے تے دی تربیت بھی تو سائیں فرمانی ہے غوث پاک رضی اللہ تعالیٰ نے اپنے نانا جان دی گود پہ پال دیتے آپ نے بیکھیا کہ روزانہ لوگ میرے نانا جی دی بارگاہ آندے نے دعا کروان دے کیونکہ آپ مستجاب الدعوات ولی سن جڑی دعا کر دے سن قبول ہو جاندے سن کیونکہ وہ دعوات ہے نا تو میرا ہو کے تے بیخ جی میں کہنا ہوں میں تو کری جاؤ پھر جی میں تو آکھیں گا ہوں میں کری جاؤں گا مستجاب الدعوات ولی سن نانا جان حضور غوث پاک دے لوگاں نے دعا کرانا نا ایک دن غوث پاک بچپن چ اپنے نانا جی دے حجرے دے بار بچیاں نال پہ کھیل دینے او کنے خوش نصیب بچے ہو جنہ دا یار غوث پاک ہوئے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ نہیں چکنا مت کدرے کچھ شہید ہی نہ ہو جائے میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی بڑا وسیم ہے گل بان گئی پھر ہوں تے سبحان اللہ باندھی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کھایا کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے تے جدی امی نے دسیا نا پترہ میں تینوں ساری زندگی پالے ہی محمد دے لنگر دے اور سننی میں آدھا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا گائیے غوث پاک دے بچپن یار وہ کیسے یار ہونگے جنہ دا یار غوث پاک ہوگے ایک دن کافران دے بچے غوث پاک انہوں آکھن لگے عبدالقادر آگ کھیڑیے تے آپ فرما دینے میں کوئی کھیڑن آیا بچے کہنے لگے زد کیتی نا تے آپ نے فرما پھر کھیڑ میری مرضی دی ہوئے گی حضور کی میں فرمایا جو میں آکھاں گا ہمیں کریا جے بابا جی دسو نا کی میں آپ نے فرمایا انج کرانگے میں کہاں گا لا الہ الا اللہ تے تسی آکھا جے محمد رسول اللہ بازار جو بچیاں نو لے کے جلوس دی شکل جو گزرے تے آپ اگے اگے کہہ رہے لا الہ الا اللہ تے کافران دے بچے کہہ رہے محمد رسول اللہ تے آپ جدو بازار جو گزر کے گئے سارا بازار محمد دا کلمہ پہ پڑے تے مڑ کے بازار وال وے کے فرمان لگے لو تو آڈی کھیڑ ہو گئی ہے میں نانے دے دین دی تبلیغ کر لئے وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے بچے کی خوش نصیب جنہ دا یار غوث پاک ہو گیا آپ اپنے یاران بچپن جو کھیل رہے اپنے نانا جان دے حجرے دے بار تے ایک عورت نا اپنا بچہ او دے اوپر انہیں کپڑا چہرے تے دیتا ہے تے روندی مائی نا حضور غوث پاک دے حجرے چ گئی تھوڑی دیر گزری تے مائی روندی بار نکلی غوث پاک نو خیال آیا کہ میرے نانے دے بوئے تے لوگ روندے ہوندے نے تے ہس دے جاندے نے ایک کون بی بی یہ روندی آئی تے روندی جا رہی ہے کھیڑ چھڑ کے تے آگے مائی کھول کے فرمان لگے مائی جی کدھر آئے ہوتے کیوں آئے سو مائی روئی جا رہی عورت کہنے لگی بے بچیا تیری شکل بڑی سونی ہے کہنے لگی میرا پتر بیمار ہو گیا میں سنیا کسی نے آکھا بابے کو جا کے دعا کراؤ او سیدزادہ بابا دعا کرے گا پتر ٹھیک ہو جائے گا کہنے لگی میں پتر لگی آئی ہوں نہ بابے نے آکھا وے بابا میرا پتر بیمار ہے دعا کر اللہ میرے پتر نو شفا دے وے تے بابے نے نگاہ اٹھا کے آسمان والے بیٹھیا تے بابا کہنے لگا بی بی جا جا میں لوہے محفوظ تے بیٹھے آئے تیرے پتر دی زندگی کوئی نہیں بابے نے نہ کہا میرا پتر مر گیا ہے کہ رو کے کہنے لگی لوگ تے خالی جولیاں لکھی ہوں دینے اس بوئیوں بھر کے جان دینے میں تے بھری لکی آئی سان لٹا کے تر چلیاں غوثے بات فرمان لگے بی بی ناوانا آویخ تیرا پتر پیا ہل دائی مائی نے جڑ ویلے کپڑا ہٹا کے بیکھے آؤ تے پتر
पुत्र मां दी गोदी च पिया खेड़ जाए बीबी दौड़ के ना गौसे पाक दे नाना जी दे हुजरे च गई कह लगी वे बाबा तू ते आख्या सी जिंदगी कोई नहीं हाँ वेख मेरा पुत्र जिंदा हो गया गौसे पाक दे नाना जी ने निगाह उठाई लोहे महफूज ते वेखे आई उथे बच्चे दी जिंदगी बड़ी लंबी लिखी है फरमान लगे बीबी मेरे हुजरे च बाहर जाके कीता किया कहन लगी कुछ नहीं कीता एक निका जिहा बच्चा मिले आए उन्हें आख्या बीबी तेरा बच्चा जिंदा आई मेरा पुत्र जिंदा हो गया है उन्हें नाना समझ गया मेरे दोतरे दा कमाल है अपनी लाठी लाके गौसे पाक दे पीछे पीछे दौड़ देने कहन लगे ठहर जा मैं तेरा इलाज करना गौसे पाक दौड़ दे जा रहे ते कहते ने लोगों मैनू नाने को बचाया जे डरदियां गौसे पाक कब्रिस्तान चले गए फरमा देने ओ कब्रां वाले हो नाने को बचाया जे कब्रां दे मुर्दे बाहर निकल के गौसे पाक नू घेरा पा लिया नाने ने दोतरे दी शान वेखी ते छड़ी सुट के फरमान लगे इधर नाने दे सीने लग जा मैं मारन ते नहीं साया मैं ते समझान आया एडी निकी उम्रे रब दे राज नहीं खोली नारे तकबीर हाथ उठाए नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी समझ आई हो बोले सुभान अल्लाह एडी छोटी उम्रे रब दे राज नहीं खोली दे जेड़े महरम राज हकीकतां दे और राज हकीकत खोल दे नहीं जिन्ना नहीं वेखिया ओ करन गल्लां जिन्ना वेख लिया ओ तां बोलदे ही नहीं जे हो सकदा किसे दे दिल च ख्याल आया सी साहब एडी वड्डी गल कब्रां चों मुर्दे निकल आए यार ये कुरान है ना ईसा अलैहि सलाम मुर्दे जिंदा कीते ते मेरे नबी ने फरमाया उलमा उम्मती का अंबिया बनी इसराइल फरमाया मेरी उम्मत दे उलमा बनी इसराइल दे नबियां वाले काम करनगे ते जे ईसा अलैहि सलाम मुर्दे जिंदा कर सकदे ने ते मुहम्मद दा पुत्र नहीं जिंदा कर सकदा जेड़ा पुत्र ही नबी पाक दा होवे ते औलाद होवे नस्ल होवे मुस्तफा दी गिरामी कदर हजरात मेरा दिल करता मैं तुहानू फिर मियां मुहम्मद बख्श दे दरबार ते ले चला कोशिश करो सुभान अल्लाह कहवां दी यकीन करो वदी नु सत्ते ही खैर आउंदियां ने हाथ चुक के बोलो सुभान अल्लाह और ये ना समझे आज कि मैं सुभान अल्लाह नहीं कहना मैं बड़ा आकड़ खावा सुभान अल्लाह बोलना हर बंदे दे वस दा रोग भी नहीं आउंदा ये अपने अपने नसीबां दी बात है बंदा बैठा मस्जिद विच होवे पाक जगह ते होवे और बावजू बैठा होवे महफिल गौस पाक दे जिक्र पाक दी होवे ते आसमान तो फरिश्ते में नाज़िल होंदे होन रहमतां नाज़िल होंदी होन ते बंदा सुभान अल्लाह ना बोले वो बंदे नु घर जाके एक बारी ज़मीर को पूछना चाहिदा है केड़ा गुनाह कीता है एडी पाक महफिल च भी रब ने तेनू अपने जिक्र दी तौफीक नहीं देती और सियाने कहंदे ने कि बड़े लोगां दे कद बड़े नहीं होंदे बड़े लोगों के दिल बड़े होते हैं बात किरदार की होती है वगरना कद में इंसान से साए भी बड़े होते हैं और पीरे बाहू फरमा दिल दरिया समुद्रों डूंगे दिल दरिया वर्गा होवे समुद्रों डूंगा होवे विच इश्क मुहम्मद दियां लहरां होन सोने दा नाम आवे सुभान अल्लाह या पे निकलदी है जिदे जिदे सीने च इश्क रसूल दियां लहरां ने ओ बोले सुभान अल्लाह मियां साहब रहमतुल्लाह अलैह फरमा देने जिन्ना पड़ियां ए इश्क नमाज़ ओ कदी नहीं मरदे ए मरदा दे दरबारा आते आवेख लदी में बले दे ए मरदा दे दरबारा आते आवेख लदी में बले दे नौ
जवानो दाद के भी वली नान के भी वली हजरत मियां मोहम्मद बख्श ने जदू गौसे पाक दा तारफ कराया ते आ फरमाते ने दादक नानक वल्लों उच्चा ते सुचा हसबो नसबो ए नबियां नालो घटना रे ओ हर सिफतों हर वसबों किसे इंसान दी अजमत वेखनी होवे या उहदे दाड़ के अमल वेखीदा ते या नान के अमल वेखीदा ते इत्थे दादक नानक वल्लों उच्चा ते सुच्चा हसबो नसबो ये ते नानकियां दी गल होगी दादकियां दी एक सुना दो गौस पाक दी फुफो जान हजरत बीबी आशा रहमतुल्लाह अलैहा उन्हां दा नाम सी ये भी मुस्तजाब दावत वलिया सन इमाम हसन दी औलाद पाक चो सन चुके तवज्जो है जी बगदाद च बारिश नहीं हो रही थे बगदाद के लोग आख्या चलो सैयदजादी को चल के दुआ कराइए जाके ना ते दरवाजा खटकाया उंज सुन्नी मामा दे पुत्र बैठे हो कौमां उत्ते जदों भी औखा वेला आया ना या वो नबियां को आए ने ते या वलियां को आए ने उलमा बैठे ना पूछ लो इज़िस्तस्का मूसा लिकौमिही फकुल नदरिब बिअसाकल हजर फल फजरत मिन हुस्नता अशरत आईना कौमां नूं पानी दी भी लोड़ पैंदी सी ना ते ओ नबियां को लियाउंदे उन्होंने बारिश की लोड़ पैंदी नबियां को लाउंदे ने या नबियां को कौमां आईयां ते या वलियां को आईयां जदों भी औखे बारे वेले आए बगदाद के लोग गौसे पाक दी फुफो नूं आके अर्ज करदे ने हुजूर दुआ करो बारिश आ जाए आला हज़रत फाज़िल बरेलवी रहमतुल्लाह अलैह मलफूज़ात विच फरमाते ने कि दिन सुलेमान अलैहिस्सलाम ना बारिश की दुआ करन कौम नूं लैके टुरे बारिश नहीं हो रही ते आप रस्ते चो वापस आ गए कौम ने अर्ज की हुजूर दुआ नहीं करनी फरमाया दुआ के बगैर ही बारिश आ जाएगी हुजूर किवें फरमाया जदों मैं दुआ करने जा रहा था तो राह विच एक छोटी जी कीड़ी चींटी छोटी जी आसमान वाल अपने बाजू फैला के ते कह रही सी रब्बा एक गुनाह बंदे करते ने ते सजा सानू क्यों पे देना ते बारिश बरसा अल्लाह ने कीड़ी दी दुआ कबूल कर ली अच्छा कीड़ी मांगे ते रब देवे ते जे वली मांगे ते अल्लाह किवें उन्हें खाली भेज दे उत्ते कीड़ियां दी एडी नेड़े होके सुन लैंदा गौसे पाक दी फुफो नूं आके ते लोग अर्ज कीती हुजूर दुआ करो बारिश आ जाए आला हज़रत फरमाते हैं कि साडे बरेली दे अंदर एक मजजूब वली सन जिन्हां दा नाम सी हज़रत सैयदी सुहाग रहमतुल्लाह अलैह मूसा सुहाग है ना वो औरतां वाला लिबास पहनदे सन लोगों ने एक दिन आख्या हुजूर दुआ करो बारिश आ जाए हजरत सैयदी मूसा सुहाग रहमतुल्लाह अलैह ना इस तरह करके चूड़ियां पहनियां सन एक हाथ ते पत्थर पकड़ के ना ते चूड़ियां वाल इस तरह करके फरमान लगे या ते बारिश भेजो ते या अपना सुहाग वापस लो अजे लबां दे अल्फाज पूरे नहीं होए ते बारिश आ गई छम छम बारिश आ गई जदों ओदे बंदे बुस्ताम च बारिश नहीं हो रही ते लोगों ने बाहर निकल के नमाज इस्तिस्का पढ़ी पर बारिश नहीं आई अचानक बुस्ताम शहर चुके नौजवान निकलिया ते आसमान वाल वेख के कहने लगा रब्बा तेनों ओदा वास्ते जो मेरे मथे विच बारिश नाज़िल फरमा बारिश आ गई लोग आखियो तेरे मथे च की है कहने लगा मेरे मथे च दो अखियां ने उन्हें आखे इन्हां अखियां दा कमाल की है कहने लगा इन्हां दा कमाल है जदों इन्हां दा वास्ता पा के जो मंगा रब देंदा है आखे इन्हां अखियां नाल कीता की आ कहने लगा इन्हां अखियां नाल मैं हज़रत बायुदीद बुस्तामी दी ज़ियारत कीती हुई है आहा हा हा इन अखा नाल मैं ख्वाजा बायुदीद बुस्तामी दी ज़ियारत की थी गौसे पाक दी फुफो ने अर्ज की दुआ करो बारिश आ जाए आपने फरमाया करने दुआ झाड़ू पकड़ के ना ते हजूर गौसे पाक दी फुफो जाना अपना बेड़ा साफ करन लग पिया लोग आख्या एडे मुअज्जज लोग आए ने आख्या बारिश करो दी दुआ करो ते ये अपने घर दी सफाई करन लग पिया ने आपने फरमाया ठहर जो तुहानू ते बारिश ही चाहिए ना जेड़े वेले सफाई होगी गौसे पाक दी फुफो जान बेड़े च खलो गईयां
आसमान वाल वेख के कहन लगियां मैं सैयद ज़ादियां अर्ज कर दियां ने या अल्लाह मैं मुहम्मद दी औलाद चों लोग बड़े मान नाल मेरे बुफे ते आए ने अर्ज कर दियां रब्बा मैं तेरे कोलों बारिश नहीं मंगदी इको ही अर्ज करनी झाड़ू मैं फेर दिता है तरौका तू ला नारे तकबीर सभी हाथ उठाए जो हुजूर गौसे पाक की 11वीं खाता है पकाता है वो हाथ उठाएगा और मिलके कहेगा नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी जिन्हें समझ आइयो बोले सुभान अल्लाह। बगदाद के लोग कहते ने इन्नी बारिश के असी अजे घर तक नहीं पहुंचे तो बगदाद की गलियां च गोडे गोडे पानी पिया फिरदा सी। दाद के भी वली ते नान के भी बोले अजे दाद के भी वली ते नान के भी वली गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु दे अब्बा जान तुसा सुनिया ना हजरत शेख अबू साले जंगी दोस्त रहमतुल्लाह अलैह बाबा जी दिने रोजा रखते सन ते रात कयाम करते सन जिहाद भी करना रोजा रख के जंग नाल प्यार सी जिहाद नाल प्यार सी लोग जंगी दोस्त कहते सन। याद है तुहानू कि आप दरिया के किनारे जा रहे थे अफतारी दा वेला सी ते सेब रुड़दा वे के आपने खा लिया खा के ख्याल आया ते अपने आप नू फरमान लगे बेगाना माल खा लिया हिसाब किवें देना मैनू पता है इन्हां गल्लां ते सुभान अल्लाह जरा औखी निकलदी है अल्लामा साहब बंदे नू कीतियां दा पता होंदा ना इत्थे ते माले मुफ्त दिले बेरहम असी ते मस्जिद च जुत्ती भी दूजे दी पा के जाने हैं असी ते बेगाना माल अपना समझ के खाने ना। बाबा जी ने एक सेब खादा बेगाना ते अपने आप नू फरमारे जमीर जिंदा सी ना पुछदे ने ये सेब खादा ही ते मालिका नू पुछ के खादा ही अपने आप नू मलामत कर रहे। हजरत इब्राहिम बिन अदम रहमतुल्लाह अलैह आप एक बाग दे विच माली सन आगाज अंदर एक दिन बाग दा मालिक आया ते कहन लगा मैनू मिठे जे अंगूर खिला मेरे बाग दे। आपने अंगूर दी बेल लिया के उहदे सामने थोड़े अंगूर रखे ना उन्हें खादा ते खट्टा कहन लगा एक खट्टा कोई होर लिया। आपने थोड़ा दूर तो जाके अंगूर तोड़ के लिया के रखे उन्हें वो भी खादे वो भी खट्टे। मालिक कहने लगा किधरों और लिया ये भी खट्टे ने। आपने तीसरी बार दूर तो जाके बागीचों अंगूर लिया के रखे उन्हें खादे वो भी खट्टे। ते मालिक झिड़क मार के कहने लगा 12 साल हो गए ने तेनू मेरे बाग दी राखी कर दिया तेनू पता नहीं केड़ी बेल दे अंगूर मिठे ते केड़े खट्टे ने। हाथ जोड़ के फरमाते ने मैनू नहीं पता मैं कदे खादे हों ते पता होगा। 12 साल गुजर के राखी कर दिया बाग दी मैं कदे खादे ही नहीं क्योंकि बेगाना माल नहीं मैं खाता मैनू की पता होवे केड़े अंगूर मिठे ते केड़े खट्टे क्योंकि मैं खादे ही नहीं। वलायत एवें नहीं मिल जाती रब एवें राजी नहीं हो जाता। मूसा अलैहि सलाम ने वेख्या कि एक बंदा रोंदा है कुरलांदा है ते लेटदा है जमीन ते अल्लाह दी बारगाह च तौबा कर रहा। मूसा अलैहि सलाम नूं तरस आया ते अर्ज कीती या अल्लाह इन्हूं माफी दे दे रब्बा एडा तरले ना रोंदा। अल्लाह फरमाया ए रो रो के इन्ना रोवे कि दिमाग फट जावे मैनू फिर भी माफी नहीं देनी। अर्ज की मौला ने केड़ा गुनाह कीता है? अल्लाह फरमाया माफी नहीं देनी एदे पेट च एक हराम दा लुकमा है एक लुकमा दे पेट च हराम दा नहीं माफी देनी। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी दी शिकायत होगी नबी पाक दी बारगाह च हजरत अबू दुजाना रज़ी अल्लाह तआला अर्ज की या रसूल अल्लाह सवेरे सवेरे ना नमाज पढ़ के ते दुआ नहीं मंगदे साडे नाल ते जल्दी चले जांदे ने। हुजूर ने फरमाया कल आए तो रोक लिया जी।
اگلے دن روک لے نبی پاک نے ابو دجانہ نو کھڑیاں کر کے فرمایا کہ صحابہ کہتے ہیں تسی فجر دی نماز پڑھ کے جلدی چلے جاندے ہو تے ساڑھے نہ کو گل بات بھی نہیں کو دعا بھی کٹھیا نہیں کر کے جاندے تے وجہ کی حضرت ابو دجانہ اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ ہے کہ آج کل مدینے میں کھجورانو پھل لگے نے فرمایا جی تے یا رسول اللہ تو انہوں پتہ ہے رات نو مدینے ٹھنڈی جی ہوا بھی چل دی ہے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ میرے ہمسائے دے گھر ایک کھجور دا درخت او درخت دیاں چند شاخاں تے ٹہنیاں میرے گھر میرے سہنے چ لٹک دیاں پھل لگے رات میں جدو ٹھنڈی جی ہوا چل دی تے تھوڑیاں کھجوراں رات نو میرے ویڑے ڈگ جاندیاں میں سویرے فجر دی نماز پڑھ کے نیرے نیرے گھر چلا جانا کہ میرے جامن تو پہلے کدھرے میرے بچے اٹھ کے بیگانیاں کھجوراں نہ کھا لین میں اپنے سہن وچوں ساری کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسائے دے گھر سٹ دینا میرے بچے کدھرے بیگانیاں کھجوراں نہ کھا لین گرامی قدر حضرات حضور غوث پاک دے ابا جان نے ایک سیب کھا لیا بیگانہ اسے نہر دے کنارے ٹور پہ دیکھا کہ ایک سیبان دا باغ ہے ایک سیب دے درخت دی ٹہنی دریاچ لٹک رہی نہر دے اندر خیال آیا کہ یقیناً ایتھو ہی سیب گیا ہے مالک دا پتہ کیتا تے مالک کون اوہ غوث پاک دے نانا جی حضرت عبداللہ سومی رحمت اللہ غوث پاک دے ابو جی نوجوان سنجا کے عرض کی تھی بابا جی معافی لینا ہے فرمایا کہا دی اکھے حضور میں نا سیب کھا بیٹھا تو آڑے باغ دا رڑ دا تے معافی لینا ہے ایک سیب دی او بھی سید تے او بھی سید او بھی ولی تے او بھی ولی جدو متھے چ ولائے دے اثار ویکھے تے غوث پاک دے نانا جی نے ویکھیا تے خیال آیا اس دور چ سیب دی معافی لین آیا ہے یہ کوئی عام بندہ نہیں ہووے نا تینوں کول ہی نہ رکھ لواں آپ اگوں فرمان لگے مڈیا سیب بگانے کھائیے تے معافیاں کوئی ایویں تے نہیں نہ لب جاندیاں آکھیا بابا جی کیویں معافی لبے گی فرمایا جڑے باغ دا سیب کھادا ہے نا 6 سال باغ دی کر گوڈی تے پھر سوچاں گے یہ بھی نہیں آگیا معافی دے ہوں گے فرمایا 6 سال گوڈی کر باغ دی پھر سوچاں گے 6 سال باغ دی گوڈی کر دے رہے بابا جی روز ویکھ دے رہے اکھیا اے تے واقعی والی ہے 6 سال دے بعد آئے ترد کی تھی بابا جی سیب دی معافی ہے اکھیا نہیں 6 سال اجے ہور گوڈی کرو تے پھر سوچاں گے ہاتھ جوڑ کے تے کہنے لگے جی میں نے آبی قبول ہے 6 سال پھر گوڈی کی تھی پھر معافی لینا ہے آکھا جی ہون معافی ہے فرمایا اجے بھی ایک شرط ہے حضور کیڑی آپ نے فرمایا میری ایک بیٹی اکھا تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے دماغ دی بھی مزور ہے ہتھا تو بھی لولی ہے پیرا تو لنگڑی ہے جے میری بیٹی لال نکاح کریں سیب دی معافی دے دیواں گا ہاتھ جوڑ کے کہنے لگے بابا جی جے ایمیں بھی معافی مل جائے سودا مہنگا کوئی معافی دے دیو تھے نہیں دیتی جانے حساب نہیں دیتے جانے اتھے ہی معافی دے دیو سودا بھی مہنگا کوئی نہیں نوجوانوں نکاح پڑیا گیا غوث پاک دے ابا جان جڑے ویلے حجلہ عروسی دی اندر گئے دلہن دے کمرے دی اندر گئے دیکھیا اگے غوث پاک دی امی جان بڑی خوبصورتوں بی بی جان بیٹھیاں نوجوان بچی ہے او مزور بھی کوئی نہیں سیدہ دی خوبصورت بھی بڑی ہے غوث پاک دی ابا جان دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے میری دلہن نہیں فرمایا جا پترا ہوئی تیری دلہن ہے عرض کی دی لج پالا تو ساتھ آگیا دی دماغی مزور نبینی بھی ہے گھنگی بھی ہے فرمایا پترا میں ٹھیک آکھے آسی میری بیٹی نے کدے غیر دا خیال نہیں سوچیا اس بات دماغی مزور ہے انہیں اکھاں دے نال کدے گناہ نہیں بیکھیا اس بات سے میری بیٹی اکھا تو نبی نہیں ہے میری بیٹی نے کدے گانے نہیں سنے او کنا دی گناہ ماں تو ڈوری ہے انہیں زبان کدے گناہ نہیں کیتا او گناہ ماں دی گھنگی ہے ہتھا نال کدے گناہ نہیں کیتا پیرا نال کدے گناہ والے ٹر کے نہیں گئی نوجوانوں پتا چلیا جدو باپ انج دائیو بے ماں انج دیو بے پتر غوث پاک جم دے
नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे गौसिया, नारे हैदरी। जदों मापे इंजदे होण, जे तुसी चाहते हो ना घर च वली पैदा होण, कुलिया दसा पढ़े लिखे बाब नाराज ना होया जे मैं मुआशरा भी नाल अर्ज करना ना, मैं सिर्फ सुभान अल्लाह करावन ते नहीं ना आया थे, लंगर खावन ते नहीं ना सी आए, कुछ लैन आया। क्या पूछते हो दर्द कहाँ होता है, एक जगह हो तो बताऊं यहाँ होता है। सारा मुआशरा ते दुख दे। जेड़ी मां अपने पुत्र नूं दुध पिलांदे, इंडिया दी फिल्म वेखे, मैनू सच्ची दसो उस मां दा पुत्र वड्डा होके वली बन सकदा? जेड़ी मां अपने बच्चे दी तरबियत करदियां ते पुत्र नूं दुध पिलांदियां, व्हाट्सएप फेसबुक इंडिया दे गाने सुने, ओ मां दा पुत्र वड्डा होके हाफिज कुरान ते पुत्र आलिम दीन ते नहीं ना बन सकदा। क्योंकि किकर दे बूटे नूं कदे अंगूर ते नहीं ना लगे, जौ बीज के गंदम ते नहीं ना उगदी। मां होंदी सी ना एक पुराने जमाने दी कुंड वाली मां, ओ जड़ी तहज्जुद पढ़ के ते फजर तो पहले पहले नाले लस्सी रिड़क लेंदी सी, नाले पुत्र नूं दुध पिला लेंदी सी, नाले सूरह यासीन जुबानी पढ़ लेंदी सी। पुत्र वड्डा होके बाबा फरीद बनदा होंदा सी। ओ जदों दी ओ मां टुर गई है ना, उदों दे पुत्र भी पैदा नहीं होंदे। कदे ओ खदर दी चादर वाली मां वापस आ जाए ना, फरीद ते दूजा नहीं होना, कोई गुलाम फरीद ते आवे ही आवे। कदे मां आ जाए, अल्लाह मोहम्मद 4 यार हाजी खाजा कुतुब फरीद, बाजू उठा के कहना हक फरीद, हक फरीद, हक फरीद, हक फरीद। मैंने आख्या सी सैयद ज़हरा पाक दा भी जिक्र करे, जे ना करा मेरा गुजारा ही नहीं होता। मैं इत्थे गल सुना देवां, शादी आ गई मक्के दी मुहल्ले दे अंदर, कुरैश दे खानदान च सैयदा फातिमा ज़हरा दा बचपन है। कुरैश दी खवातीन आईयां अम्मा खदीजतुल कुबरा को ते कह लगे सवेरे साडी बेटी दी शादी है ते अपनी बेटी नूं लेके आया जाए। शादी दा कार्ड आ जावे ते तुहानूं पता वड्डियां नूं चाह थोड़े हुंदे ने, बच्चियां नूं चाह ज़्यादा हुंदे ने। रसूल अरबी दी बेटी जान चाह के मुहल्ले च शादी है, मां भी जावांगी। शादी दा दिन आया ना ते आके मां दी गोद विच बैठ गई ते अर्ज की, अम्मी असां शादी ते नहीं जाना। अम्मा खदीजा फरमादियां, बेटी असां नहीं जाना। अम्मी जी क्यों? हुण ओ खदीजा जिहड़ी कदे मक्के दी मलका होंदी सी, जिन्हों मलका मक्का क्या जाता सी, इतनी दौलत कि सीरत निगार लिखते हैं कि मक्के के सारे अमीरां ते ताजरां दी दौलत एक पलड़ च रखी है, ते अम्मा खदीजा दी कली दी दौलत एक पलड़ च रखी है, ते आप दी कली दी दौलत सब तो ज्यादा सी। पर जिस दिन होई ना मेरे नबी नाल शादी, ते शादी दी पहली रात अम्मा खदीजा ने अपनी सारी जिंदगी दी दौलत रखी मुहम्मद दे कदमां विच। सीरत निगार फरमाते ने एडा उच्चा सोने दा ढेर सी कि उस ढेर दे एक तरफ हुजूर ते एक तरफ अम्मा खदीजा बैठे, ते अम्मा खदीजा फरमादिया, मेरे ते सरकार दे दरमियान इतना उच्चा सोने दा ढेर कि सरकार मैनू नजर ही नहीं आ रहे। अद्धी रात वेले अम्मा खदीजा ने दौलत नबी करीम दे कदमां च रखी, हाथ जोड़ के अर्ज कर दिया ने, सब कुछ याद ए हवाले तेरे, जिंदड़ी जान भी तेरी, मेरा ते हुन मालिक तो हो रे औकात नहीं मेरी। अद्धी रात वेले
جڑے ماں خدیجہ نے دولت نبی دے قدمہ سے رکھی واہ کملی والے آؤ تیری امیریت صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونا دیتا ساری دولت مکہ دے غریباں سے بند دیتی نوجوانہ ماں خدیجہ نے بھی نہیں آکھے آؤ سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بند دیا رات بھی نہیں لائی عرض کی تھی سونیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں آج فقیری آ گئی کہ بیٹی ماں دی گودی جو بے کے پوچھ دی امی اساں شادی تے نہیں جانا فرمایا بیٹی زہرا ایسا نہیں جانا عرض کی تھی امی کیوں نہیں جانا فرمایا نہیں دی شریکاں دے بڑے شادی ہے کہ میں اپنی بیٹی دے نال ٹر گئی اینا شریکاں دی عورتاں میں نے مارنے نے کہ خدیجہ مکہ دی ملکایوں دی سی آج محمد نے شادی کر کے غریب ہو گئی ایدی بیٹی نے زیور بھی نہیں پہنے آؤ چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ اے بیٹی ایسا نہیں جانا شریکہ نے میں نے مارنے نے سیدہ زہرا مینوں کہن لگی ہیں امی جی اسا ایس واسطے نہیں جانا ساڑھے کل زیور تے چنگا جوڑا کوئی نہیں فرمایا بیٹی ہاں یہی وجہ ہے اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کائنات دی ہر بیٹی دے متھے دا جومر بن گیا سیدہ فاطمہ نے ہاتھ جوڑے عرض کر دیا نے امی آؤ شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا مومن دی بیٹی دا مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے ایک باری پھر میرا نعرہ لیا جائے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے انجھے سچی پوچھو تے پتر دا زیور بھی حیاء ہوندا ہے اسلام نے کوئی بیٹی نو نہیں آکھیا کہ چہرے تے پردہ کر پتر نو بھی آکھیا تو بھی نگاہاں جھکا کے ٹور یہ بیٹی چہرے تے نقاب تے پردہ اوڑ لوے تے پتر نگاہاں جھکا کے ٹورے تے معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں ہوندا نا میرے نبی فرمایا حیاء تے ایمان دویں ایسیاں چیزاں نے نہ دونوں نو لکھ دوجی نو پیار ہی بڑھے جدو ویکھو گے کٹھیاں ہی ویکھو گے جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی حضور فرمایا ایمان چلا جائے حیاء چلی جاندی ہے حیاء چلی جائے ایمان چلا جاتا ہے حیاء زیور مومن دا الحیاء شعبۃ من الایمان میرے نبی نے فرمایا حیاء ایمان دا حصہ ہے بیٹی ہوئے بیٹا ہوئے حیاء ایمان دا حصہ غوث پاک دی امی جان ایڈی پاکیزہ زندگی والی میں غوث پاک دی امی جان دی سیرت دیاں کتابہ جو پڑھے ہے کہ ایڈیاں خوبصورت سن کہ اندھیرے کمرے چ جاندیاں سن تے چانن ہو جاندا سن پھر انج دیاں ماما دیاں گوداں وچ انج دی لال کھیڑ دین حضرت جی آج بیٹی ساری رات انڈیا دی فلم ویکے سویرے ماں نو کہہ دیئے کہ آج میں فلاں ہیرون یا ماڈرن نے جتی تے کپڑے پہنے نبی سویرے انج دے کپڑے سلوانے نے مسلمان دی بیٹی اے تے ویکھنی ہے ہیروئن نے کپڑے تے جتی کیویں دی پائی کدے ای بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزردی سی اتا تسا سنیا نا سیدہ زہرا پاک اکو سجدے چی رات گزار دیاں سی تے عورتاں مدینے دیاں کے پوچھ دیا نے سیدہ سردیاں دیاں ایڈیاں لبیاں راتاں ایک سجدے کی میں گزار لیں دیو فرما دیا راتاں لبیاں کدونے اجے تے ایکو واری سبحان ربی العالی لذت نہ پڑھنی ہے تے رات مک جاندی ہے فرما دیا میرا تے جی کردہ ہے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ہی کو سجدے چی گزار دے ہوں جنہاں نو سجدے تے لطف نصیب ہو جاؤ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ماں دی گودی بچائے ہون لمبی بات میں اختصار نہ لرد کران بچپن یتیم ہوئی تھے ماں نے آکھے جا پتر جا کے نہ تے نانے دا دین پڑھ غوث پاک آگے جامعہ نظامیہ چا داخلہ لے لیا غوث پاک فرما دے جڑے امی نے 40 دینار دیتے سن اٹھ گئے موک ہن پوکھنال اے حالت ہو جانی کہ میں غش کھا کے زمین تے ڈگ کے بے ہوش ہو جانا لوگاں نے میں نے مردہ سمجھ کے فرما دے نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھنا لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے گیا جانا
آپ فرماتے ہیں بغداد دے دریائے دجلہ دے کنارے تے جدو سویرے منڈی چ جان والے سبزی دھو کے جاندے سن نا وہ جڑے سبزی دے پتے دریائے دجلہ دے کنارے بچ جاندے سن میں او کھا کے گزارے کردا رہا پتے کھا کے گزارے کر کے بھکھا کٹ کے نبی دا دین پڑھیا بولو سبحان اللہ ہن مولویاں دی گل آئی ہے نا ہن تساں نہیں بولنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ پھر جدو درس نظامی کیتا تے اپنے وقت دے سب تو بڑے شیخ الحدیث تے شیخ القرآن غوث پاک مدرسہ بنا لیا لوگ جاؤ کے در جاؤ غوث پاک دے مدرسے چ بچے داخل کرا دے مائی بچہ لے کے آئی تے کہنے لگی بابا جی میرے پتر نو بھی قرآن پڑھاؤ غوث پاک بچہ داخل کر رہا 7 8 10 دن 15 دن گزرے تے مائی نو خیال آیا پتر دا پتہ ہی کر کے آواں مائی آئی نا غوث پاک دے مدرسے پتر نو ملن تے مائی نے ویکھا تے بچہ او مدرسے دے سین چ بیٹھ کے نا تے سکی روٹی دے ٹکر دال وچ بھگو کے پیا کھاوے تے ماں نے ویکھیا بچہ تے کمزور جا ہو گیا دال کھاندا ہے ایتھے سکیاں روٹیاں دال نال کھاندا ہے میں تے چوریاں نال کھوا کھوا کے پالیا سی مائی بڑے غصے نال گئی نا غوث پاک دے حجرے میں پوچھنی ہے نا بابے نو تے بابا جی اندر مرغے نہ روٹی پہ کھاون سامنے ہڈیاں دا ڈیر لگا تے مائی نو تے غصہ ہو گیا ڈبل مائی کہنے لگی بے بابا میں تے چوریاں نال کھوا کے پالیا سی میرا پتر کمزور ہو گیا ہے دال نال سکیاں روٹیاں کھاندا ہے آپ مرغے نال روٹی پہ کھانا ہے غوث پاک نے کوئی جواب نہیں دیتا انہاں ہڈیاں تے ہاتھ پیر کے فرماندے نے قم باذن اللہ او ہڈیاں دا مرغا بانگاں دیندا اٹھ کے بیٹھ گیا فرمان لگے بی بی جدوں تیرا پتر اس مقام تے پہنچے پاویں دال کھاوے پاویں مرغے پہلے مقام تے اس تے پہنچے نا پہلے اس مقام تے آوے غوث پاک بننا کوئی سوکھا تے نہیں ہاں اے یارویں دوانی ہوئی سوکھی جے ہاں اے یارویں دوانی سوکھی تے ہر پیر دا عرس سال بعد ہوندہ ہے غوث پاک کو پیر نے جنہ دی 11ویں ہر جمعرات ہوندی ہے تے پیران دے عرس تے مرید منا دینا غوث دی 11ویں پیر منا دینا کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے غوث دا فیض پیران دے پیران نو بھی ملدا ہے ایسا فیض پھر غوث پاک دا چور آ گیا بابا جی دے بوئے آکے نا تے حجرے چ چھپ گیا مجھے گجرہ والا والے تسی بھائی مزمل سوچ دیتے ہو کہ کیا آسی صاحب بوا ہوئے فقیر دا تے چور کی لین آیا ہے نا بھائی غوث پاک ہے نا بڑا فقیر تے کوئی نہیں نا تے دروازہ ہوئے فقیر دا تے چور لین کی آیا چور نو پتا ہوئے کہ اس گھر چاہے ہی کچھ نہیں انہیں کی لینا آنا در اصل علماء فرما دینے غوث پاک رضی اللہ تعالیٰ نے جڑی پگڑی پہن دے سنے اس 70,000 درم دی سی کتنے دی 70,000 درم دی پگڑی سی غوث پاک چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لواں نسلاں بہ کے کھاون گیاں منتاں کرن دی کی لوڑ ہے مجھے آج تے پنڈ دا مولوی لے لینا موٹر سائیکل چنگا سوٹ پالے تے محلے والے پتہ کی کہندے اے مولوی ساڑھے محلے آکے پھیٹ گیا ہے مولوی دے چنگا جوڑا مولوی دی جتی مولوی دے کپڑے مولوی دی کوٹھی کار نہیں برداشت مولوی پیسے لے لبے تو لوگ کہندے مولوی دین بیچ دے دنیا دا ہر انسان پیسے لے لبے مولوی نہ لبے بس کیوں جی کیونکہ یہودی نے ساڑھی نسل دے ذہن چاہ پا دیتا ہے کہ مولوی غریب ہونا چاہیے مولوی امیر نہیں ہونا چاہیے کیونکہ مولوی امیر ہو گیا تے لوگاں دا دل کرنا ہے میرا پتر بھی مولوی بنے مولوی نے طبقے دا تے معاشرے دا انتہائی نیچ طبقہ بنا کے رکھو تاکہ لوگ اپنی اولاد نو مولوی نہ بنا میں تے اکثر کیا کرنا
کہ او جڑا مولوی مسجد حجرے چ ساری زندگی گزارتا ہے دے 6 بچے بھی اس حجرے چ زندگی گزار کے جوان ہوتے نا اس مولوی دے پتر نو چودھری دی کوٹھی ویکھ کے خیال نہ آوے کدے میرا بھی ابا چودھری ہوندا او مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دے پتر نو خیال آوے کدے میرا بھی ابا مولوی ہوندا کدے میں بھی مولوی دا پتر ہوندا حضور حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بڑی مہنگی جتی پہن دے سن کسی نے آکھا سید زادے ہو مولوی ہو تے تسی جتی ایڈی مہنگی پہن دے ہو آپ نے فرمایا میں مولوی ہیں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والی ویکھن دی جرت ہی نہ کرے امام مالک بھی تے مولوی سانا جڑا سوٹ ایک بار پا لیندے سن ساری زندگی دوجی بار نہیں سن پہن دے ساڑھے مولوی ایڈے امیر سن یہ تا یہودی نے سازش کی تھی فقہا نے فرمایا کہ اپنے علماء نو اتنا مال دیو اتنا مال دیو اتنا مال دیو کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے او تواڈیاں دین دیاں ضرورتاں چپ کر کے پوریاں کر دینا ہے تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا مولوی ہونا ہی امیر چاہیے مولوی غریب نہیں ہونا چاہیے تاکہ لوگ اپنے اولاد نو مولوی بنا عالم بنا تے عالم نو بھی چاہیے اپنی قدر آپ کروا لو وہ بھی چاہیے پیالی تے نہ وک جائے گرامی قدر حضرات غوث پاک بھی تے مولوی سننا میں اس پینڈے پہ گیا تے ساری تقریر سے تے ہو جانی ہے پر میں مڑ واپس آ جاؤں چور نو خیال آیا بابے دی پگڑی چڑا لما تے موجہ ہی موجہ انہوں آکھیا بابا جی ساون گے تے میں پگڑی لے کے ٹوڑ جاؤں گا بابا کتھے ساون بابے دی زندگی جا کے گزری سی غوث پاک نفل پڑھ دے جدو راتو رات ڈھلینا تے چور نو خیال آیا میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹوریا دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں وہ دوڑیا واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا وہ ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے سہری دا ویلا ہے تہجد دی نماز غوث پاک پہ پڑھ دیتے دروازہ کھٹ گیا غوث پاک فرماتے ہیں کون باروں آواز آئی خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو خضر علیہ السلام فرمان لگے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کی لینا آیا کتب کنو کہتے ہیں آسان کر دے میں ایم آئی چکی چلا دی سن تے چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن اوپر لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو کتب کیا جاتا ہے اگر کتب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب انہوں کہتے ہیں جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دی چکی تے نظام چلا جیدہ گردش ایام تے کنٹرول ہوئے انہوں کتب کہندے ہر علاقے دا علیحدہ کتب ہوندہ یاد رکھیے گا اسی سمجھ رہے شاید ڈی سی او ڈی پی او ایم این اے صاحب ایم پی اے صاحب فلاں وزیر صاحب کونسلر چیئرمین ساڑھے علاقے دا نظام چلا رہے باقی یہ چلا رہے ہوندے مگر روحانیت دی دنیا جا ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی وہ جنہوں چاہوے تبدیل کر دے دنیا دے سیاستدان بھی تبدیل کر دے اصل نظام کتب دے ہاتھ ہوئے چاہتا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ محبوب الہی رحمت اللہ علیہ کل بندہ آیا نا تو انہیں عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا ڈھیلا پیا چلتا ہے فرمایا آج کل دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پیا بیچ دائی وہ دلی دا کتب ہے مرید جا کے تے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ فرمایا ایک چکر آیا کہنے لگا پھکا اور چکر آؤ دوسرا چکر آیا تیسرا چکر آیا ساری دکان ہی چکر گیا بابا جی بولے ہی نہیں مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقع ڈھلا ہی ہے چند دن بعد ہوئی مرید آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے جی فرما دلی دا کتب چینج ہو گیا تے بڑا سخت کتب آ گیا حضور کیڑا ہے فرما دلی گیٹ تے شربت پیا بیچ دو دلی دا کتب وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ آپ نے تھوڑا جا چکر آیا کہنے لگا اور چک کراؤ تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے ہر علاقے دا کتب علیحدہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہے دروازہ کھڑکایا خضر نے فرمایا غوث پاک دروازہ کھڑکے آیا جلدی کرو کتب فوت ہو گیا فلاں علاقے دا کتب دیو غوث پاک فرمان لگے حضور سویرے آیا جو کو مرید دے دے وانگے تے خضر بارو بول کے فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے نبی پاک نے فرمایا نا کہ ملک شام دے اندر 40 ابدال نے جنہ دی وجہ تو رب بارش برسان ہے
انہاں دی وجہ تو علاقے اندر نظام کنٹرول ہے اللہ کریم انہاں دی وجہ تو نظام چلا دا انہاں دے صدقے چلا دا آپ نے فرمایا جی کتب تے فوت ہو گیا تے علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڑی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا تے خضر علیہ السلام فرمان لگے پھر تو آڑی ڈیوٹی یہ کتب دینا تے دیو غوث پاک دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جے منجی تھلے لکیا خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچیا فرما دینے چلو کتب جی کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جا بوئے غوث دی آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے انہوں کتب بنا دیتا وہ کتب بن کے بغداد دیاں گلیاں چ جا رہا نالے کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو او جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان دے تھکے تے نہیں بھائی میں نے پتا تو سا نہیں تھکنا پر میں ہی تھک جانا میں اجے کاموں کی جانا بھائی بس میں آخری گل کر کے تے اجازت چاہوں ورنہ یہ تے ظلف محبوب دی طرح گل ہی لمبی غوث پاک دا مرید پہ وضو کراوے توجہ اثر دی نماز دا ویلا تے کٹورا پانی دا پکڑ کے وضو کرا رہے غوث پاک وضو کر دے نا اچانک چلو چ پانی لے کے نا اس طرح ہوا چ سٹیا تے چیخ ماری دوبارہ چلو چ پانی لے کے ہوا چ سٹیا پھر چیخ ماری پھر چلو چ پانی لے کے ہوا چ سٹیا چیخ ماری چوتھی بار غوث پاک نے اپنی کھڑاما اپنی جتی مبارک اتار کے ہوا چ سٹی وہ مرید کے اندر میں حیران رہ گیا کہ جتی جاندی تے نظر آوے پر آؤندی نظر نہ آوے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے جتی کتھے گئی غوث پاک دی جتی گئی کتھے وہ بھی پھر بابا غوث پاک سی غوث پاک نے تیسرے دن اس سے مرید نے بلایا کیونکہ دلان دیا جان دے نا صوفیاء فرما دے ولی دلان دے جاسوس ہوں دے دلان دے جاسوس ہوں دے انہاں تو ذرا بچ کے بیٹھا کرو دلان دے جاسوس ہوں دے یہ دلان دیا جان دے انہاں دی بارگاہ چ بہو کہ اپنے دل تے خیالات تے کنٹرول رکھ کے بیٹھیا کرو جدو اللہ والے دی بارگاہ چ بیٹھو یہ دلاں دے جاسوس ہوندے گل سنا دے یہ انج دی سبحان اللہ کہنی ہے تو پھر میں انج دی تقریر بھی آؤں دی میں بھی اردو چ لیکچر دے کے ٹور جاواں گا مینوں بھی آوندا ہے او نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جے تقریر سنی ہے پھر اچھا سبحان اللہ بولو مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن شہر رباط دے اندر جنہ دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ آپ دا مرید افریقہ کاروبار کن گیا تے فوت ہو گیا گھر والے نے خبر ملی تے مرشد دی بارگاہ چاہ کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے اے ولی اکھ بند کی تھی اکھ کھول کے فرما دے چلو جاؤ زندہ ہی آ جائے گا تو سا سبحان اللہ نہیں فرمائی زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے ہو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے تھے عرض کی تھی اساں سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا اے واقعی آ گیا فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی پوری جنت چھاتی ماری گل نہیں سمجھے زمین تے بہ کے اکھ بند کر کے میں رب دی پوری جنت جاتی ماری مولوی اشرف علی تھانوی دیوبندی جمال الاولیاء چ لکھ دینے کہ آپ فرمان لگے اے مینوں جنت چ کدھرے لبا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہو رہے اوتھے ہی لب جاندا ہس کے فرماتے نے او چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا مرید ولی دا ہوئے تے دوزخ چ کیویں جا سکدا سی اے دلاں دیاں جان دے نے حضرت میاں شیر محمد شرک پوری گل بندہ آیا تے کہنے لگا میرا پتر فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھدا ذرا انہوں سمجھاؤ فرما دینے نماز نہیں پڑھدا کہندا بابا جی میرا دل نہیں لگدا نماز وچ دل نہیں لگدا آپ نے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی فرمایا چل جا دل لگیا کرے گا
پھر انج دل لگیا وہ اثر دی نیت کر کے کھلوندا سی مغرب ہو جاندی تے عشاء دی نیت کر کے کھلوندا سی تے فجر ہو جاندی سی اے دلاں دے جاسوس ہوندے نے غوث پاک دے دل چ ویکھ لیا انہوں خیال ہے کہ میری جتی کتھے گئی پکار کے نا تو انہوں فرمایا ذرا نیڑے آیا نا تے آپ نے فرمایا جا دریائے دجلہ دے کنارے تے قافلہ آیا ہے انہوں نے جا کے آکھی میں غوث پاک 11ویں والے پیراں بھیجیا ہے تو وہ جو دین وہ لے کے آ جا مرید دریائے دجلہ دے کنارے گیا تو انہیں بیکھا قافلہ ایک کشتی چوتر ہے انہیں آکھا جی میں نے حضور غوث پاک نے بھیجا 11ویں والے پیراں بھیج انہوں نے بڑی خدمت تواضع بڑے تحفے تحائف نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں وہ مرید نو خیال آیا کہ بابا جی کو تو نہیں پوچھا جانا تے انہاں نہ پوچھا میرے پیران دیا جتیاں تواڈے کول کیویں آ گئی قافلے دے سردار نو پوچھ دے جی یہ میرے پیران دیا جتیاں مبارک جوڑے تے نہ لینے پاک تے ایک کھڑاما تواڈے کول کیویں پہنچیاں انہیں آکھیا جی آج دو 3 دن پہلے عصر دی نماز دا ویلا تے اسی جنگل چ گزرے ساں تے ڈاکواں نے قافلہ لٹ لیا تے ساڈا سامان لٹ کے جدو ڈاکو ٹرن لگے نا تے ڈاکواں او دا قافلے دا سردار کہندا کہ مینوں نہ اچانک 11ویں والا بابا یاد آ گیا تے میں کر لیا بغداد والا منہ تے میں رو کے عرض کی تھی سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اور جدوں کسے دیندار جڑ جائے پھر وہ کہندہ سن فریاد پیران دیا پیران میری سن فریاد تیرا جانا کچھ نہیں ساڈا کم بن جانا اے سن فریاد پیران دیا پیران میری سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ تیرے جیاؤ مینو ہور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو دھکنا میں وچ ایڈے گناہ نہ ہوں دے دسو تسی بخشیں دے کے نو
سبحان اللہ. نعرہ تکبیر. جن کو سرور ملا ہے وہ بس ہاتھ اٹھا کے کہیں گے نعرہ تکبیر. آپ آباد رہے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. ہائے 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 بابر ماشاءاللہ. سن فریاد. جی میں ایک منٹ سن فریاد. پیران دا بولو بولو سن فریاد. اچھا تسا نہیں بولے میں تو انہوں گل سنا ہوں پھر تسی بولو گے. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دے حجرے دے نا دروازے تے موٹے لفظہ نہ لکھا سی المدد یا غوث اعظم. دوجے لفظہ چاکو تے لکھا سی سن فریاد پیران دیا پیرا. حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ ایک بچپن دا یار سی تے ہے اہل حدیث سی تے مولوی صاحب سن اہل حدیث سن پر بچپن دا یار سن آپ دے محلے دار سن. اوہی مولوی صاحب سن جڑے کہندے نے کہ 1965 عیسوی دی جنگ ہوئی نا. میں سنا دینا. اوہی مولوی صاحب سن کہندے نے کہ جدو جنگ ہوئی نا 1965 عیسوی دی جنگ تے کہندے نے میں رات خواب چ ویکھیا کہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اس شادرہ چوک کراس پہ کر دینے تے دوڑ دے سیال کوٹ وال جا رہے نے. وہ مولوی صاحب کہندے نے میں رو کے پوچھا مولوی جی میاں شیر ربانی صاحب اس سیال کوٹ وال کیوں؟ آپ نے فرمایا راتوں رات انڈیا نے پاکستان تے حملہ کر دیتا ہے تے چوینڈے بارڈر تے بھی جنگ ہو رہی ہے تے ایبر کی ہڈیارہ لاہور بھی جنگ ہو رہی. انڈیا نے دونوں طرف تو حملہ کر دیتا ہے تے میری ڈیوٹی لگی ہے چوینڈے تے میں دوڑ کے اوتھے چلے ہاں. او مولوی صاحب وہابیاں دے سن پر ہے بیلی سن نا اب دے کہنے لگے میاں صاحب تے چوینڈا تے دور ہے سیال کوٹ ہے تے لاہور تے برکی ہڈیارہ ساڑھے شرک پور دے نیڑے وے تے توانو تے ایتھے ڈیوٹی دینی چاہیے دی سی. آپ نے فرمایا میری چوینڈے ڈیوٹی لگی ہے لاہور داتا صاحب دی ڈیوٹی لگی ہے. تائیوں تے 1965 عیسوی وچ طیب صاحب جڑا مینوں قاری صاحب کہہ رہے نے طیب میرا بھائی ہے تے ہر ہفتے داتا صاحب ڈیوٹی دیندا ہے جمعرات والے دن ماشاءاللہ. میں وزیر آباد ایک بزرگ انہوں جانا نا 41واں سال ہے انہوں نے زندگی دی ہر جمعرات جمعے دی درمیانی رات داتا صاحب گزار دینا. یہ بابے اپنے درویش رکھے ہوندے نے انج دے. تائیوں تے جڑے فوجی گرفتار ہوئے سن 1965 عیسوی دے اندر انڈیا دے جڑے پائلٹ جڑے ایم ایم عالم نے جہاز تباہ کیتے تو جڑے باقی گرفتار ہوئے سن انہاں چوں پائلٹاں نے آکھیا سی کہ اسی جدو راوی دا پل تباہ کرن واسطے بمب سٹ دے سن جہاز تو تے اساں ویکھیا سی راوی دے پل تے ایک سبز چولے والا بابا کھلوتا سی او بمب پھڑ پھڑ کے تے تھیلیاں چ پائی جاندا سی. یہ ڈیوٹیاں لگی ہوندی ہیں. میاں شیر ربانی رحمت اللہ علیہ دے حجرے دے اوپر لکھیا سی المدد یا غوث اعظم یا لکھیا سی کہ حضرت شیخ عبدالقادر جیلانی شیع اللہ. او مولوی صاحب آپ دے بچپن دے بیلی سان تے انہاں جدو گزرنا انہاں آکھنا مولوی جی آ کے لکھیا جے ایتھے یا اللہ مدد لکھو تساں یا المدد یا غوث پاک لکھے. آپ نے انہوں کوئی جواب نہیں دیتا. حضرت میاں شیر ربانی پڑھن لگ پہ المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم. او مولوی صاحب چیخ مار کے بے ہوش ہو گئے. جدو ہوش آیا نا تے او بھی پہ پڑھن المدد یا غوث اعظم المدد. میاں شیر ربانی فرمان لگے مولوی جی تو انہوں کی ہویا ہے؟ کہنے لگے ایویں میں ڈگیا وہاں تے بے ہوش ہویا تے ایک بابا حجرے دے بوئے چوں میں نکلدا ویکھیا تے او مینوں کہنے لگا پڑھ المدد یا غوث اعظم. میں آکھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں غوث اعظم میں تینوں دسن آیا ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے ہاں. ساڈا غلام جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے. اس تو اسی پڑھنے سن فریاد پیراں دے تے میں آکھ سناواں کنوں نوجوانوں ان آکھیا ہون سید زہرا پاک دی 4 وصیتاں لو میں آکھے تے 2-4 منٹ چ سنا دیواں کیونکہ یہ تے عرض کیتا ہے کہ موضوعات اتنے طویل تو الحمدللہ زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے. یہ تے پھر پورے نہیں نہ ہو سکتے مگر میں مختصر آپ نے کوشش کیتی ہے. سید زہرا پاک دا وصال پاک جدو نبی کریم علیہ السلام نے دنیا تو پردہ فرمایا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. ٹھیک چل رہے
نبی کریم علیہ السلام نے جدو دنیا تو پردہ فرمایا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. باب فرید نے فرمایا سی نا خواجہ غلام فرید نے کہ بچھوڑا نہ کسے دے پیش آوے, دعا کریا کرو کسے دا یار نہ پردیس جاوے. نبی کریم نے دنیا تو پردہ فرمایا, صحابہ دی حالت ہو گئی کہ جڑے اونٹنی غدبات یا قصبات حضور سفر فرما دے سن, اونٹنی 3 دن نبی کریم دی قبر انور کو بیٹھی رہی, نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے. 3 دن بعد حضور نظرین آئے تو انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی. حضور دا گدا یافور جدت نبی کریم سواری فرما دے سن, 3 دن مدینے دی گلیاں چ سرکار نو ڈھونڈ دا رہا. حضور نظرین آئے تو انہیں مدینے دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. نبی پاک دے بعد حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینے دی گلیاں چ روندے پھر تے نکے نکے بچوں سینے لگا کے فرما دے سن کدھر حضور نو ویکھیا جے. سرکار دا نام سن کے بچے روندے نے تے حضرت بلال رو کے فرما دے جے کسی نو حضور نظری آئے تے منو بھی وکھایا جے. نبی پاک دے صحابی اس ویلے اپنے کھیتاں نو پانی پہ دیندے سن. عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ کھیتاں نو پانی دے رہے تے جوان پتر جا کے کہنے لگا ابو جی سرکار دنیا تو پردہ کر گئے جے. صحابی نے مڑ کے پتر والے بھی نہیں ویکھیا, آسمان والے ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا محبوب ٹر گیا تے نہ اکھیاں دا مکرنا بھی کی ہے, انہاں اکھیاں دا نور واپس لے لے, تیرے محبوب دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے. اکھاں نہ بینا ہو گئی. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہو گئی کہ سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے. شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزاریا جے. تو لوگ کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستیاں والے ویکھ دریا ہو رہے کسے راہ جو میرا ماں ہی واپس آ جاوے. جو غلامات جانوراں دا اے حال ہے دسو محمد دی بیٹی دا کی حال ہویا ہوئے. حضرت سیدہ فاطمہ الزہرا نبی کریم علیہ السلام تو بعد 6 مہینے زندہ رہی ہیں بس. یاد رکھے حضرت سیدہ فاطمہ الزہرا دنیا کو تو وڈیری ہو کے نہیں گئی. حسنین دی امی جان جب دنیا تو پردہ فرمائے اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال. سیدہ زہرا پاک دنیا تو اہم جوانی دی حالت چ گئیاں نے, آپ دے جان دی ہور کوئی وجہ نہیں, ایک کوئی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا. 6 مہینے زندہ رہیاں تے نہ کچھ کھادا تے نہ کچھ پیتا, دن بھی رونا تے رات بھی لگاتار رونا. حضرت اسماء بنت امیس تے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہما نے تھوڑا تھوڑا کدے کھانا کھلا دینا, دن رات روندے ہی گزر جانی. مدینہ دی عورتیں ایک دن آ کے کہنے لگی سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو, تو ہٹے روبا نہ کسی دن ساڑھے کلیجے پھٹ جانے. فرماتی ہیں لوگوں جڑا غم منو لگا نا او غم کدے رات دن نو لگدا, او دن بھی رات بن جاتا. جڑا غم منو لگ گیا. نبی پاک دی قبر انور تے آ کے لیٹ جاندیاں نے تے عرض کردیاں نے یا رسول اللہ دعا کریا جا کہ میری زندگی لمبی نہ ہو جائے, تو ہاڑے باج نہیں جا جیا جانا. مدینہ دی عورتہ نے آ کے کہنا سیدہ کدے تے آرام فرمایا کرو. فرما دیا سن جنہاں نو ویکھ کے آرام آؤں سی ماں ہی ٹر گئے, ان کتوں آرام لگے آماں. عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرا 6 مہینے لگاتار روندیاں گزر گئے. رمضان شریف دا مہینہ آیا, مولا علی فرما دینے میں گھرے آیا, دیکھے آج سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائیاں پیاں کر دیاں نے, کھانا یا پیاں پکا دیاں نے, بچیاں نو غسل کرا رہی ہیں, بچیاں نو کھانا کھلا رہی ہیں. مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں, آج تمہاری طبیعت سنبھل گئی ہے. دامن پکڑ کے مولا علی نو کمرے چلے گئی ہیں.
فرما دیا مولا علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجے آجے میں دو ضروری گلہ کرنی آنے مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ جا کے نانے دے روزے تے مالی دعا کر کے آؤ اللہ تمہاری مانو سے تے دعا کرے حسنین کریمین روندے باہر نکل گئی سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی جس سرے اقدس رکھے آؤ ہاتھ جوڑ کے کہنے لگیا مولا علی آدھی ادھی رات ویلے میری روندیاں ہی آنکھ لگ گئی میرے خواب جو میرے بابا آئے میں اپنے بابا نو جب مارے آؤ عرض کی تھی بابا تیاں نالنج نہیں کری دا بابا میں دینے بھی رونی میں دے رات بھی رونی عرض کر دیا بابا یا میرے کلیا جاؤ یا میں نو نال لے جاؤ فاطمہ رو رو کے مر جائے گی میرے آقا نے سینے نل لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگ داؤ دل میرا بھی نہیں لگے دا میں سارے نبیاں دیاں روحاں لے کے تیری روح دا استقبال کرنے آیا اس سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیاں باواں دی ماری اکھنا کھولا کتے پھر بھی چھڑنا جاواں ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی مولا علی رو کے فرمان لگے زارا اجے تے نبی کریم دا بھی چھوڑا نہیں بھولیا اپنے جان دیاں گلاں نہ کری تیرے نکے نکے بچے نے فرما دیا کی کرا میرا بابل بغیر گزارا نہیں ہوتا ہاتھ جوڑ کے فرمان لگیاں ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے نوجوانوں پہلی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تو آدھے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں کدے خدمت کوتاہی ہوئی ہوے فاطمہ نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوے میں عبادت کر دیا سنی نہ ہوئے مینوں معاف کرے آجے کہنے لگیاں مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے مینوں اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زارا میں بڑا راضی دوسری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مینوں کسے نے نہیں ویکھیا میرا جنازہ رات نو لے کے جایا جائے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے میں پردے دی بارش آواں تیسری وصیت ویلا آیا لوگوں کلیجہ پھٹ جاندا ہے ہاتھ جوڑ کے نبی دی بیٹی فرما دیاں علی ٹر چلیاں جنہ دیاں ماما بچپن سے ٹر جاندیاں نے او پتر دیواراں نہ لگ کے روندے نے او دیاں نکراں چ بہ کے روندیاں نے میں ٹر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب دا خیال رکھے آج میری کلثوم دا خیال رکھے آج پتہ نہیں تسا کل میرے کفن دفن چ لگ جانا ہے کوئی انہوں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلیاں بیڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ زلفاں چ پینی میں جاندی واری غسل کرا کے زلفاں سوار چلیاں میری اولاد روے نا کہ روئے میری قبر جروں تڑپ جائے گی مولا علی نے فرمایا زارا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگی مولا علی زندگی کٹھیاں گزری ہے تو آدھے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا اپنی فاطمہ نے یاد
یاد رکھے آج میری قبر پہ آندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا زہرا تو نبی دی بیٹی سا میں فقیر جیا بندہ سا تیریاں خدمتہ نہیں کر سکیا فاطمہ علی نو معافی دے دے اپنے بابا نے علی دیاں شکایتاں نہ لاویں جدوں نبی کل جاؤیں علی دا سلام کہہ دے سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آ گئے کہنے لگے اماں اجے جائینا مولا علی فرما دے بچے روندے کیوں آؤ عرض کر دے نانے دے رو دے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظر آئیاں انہاں یا کیا پتروں جلدی جاؤ جا کے ماں ویکھ لو ماں ٹر چلی جائے عذاب جا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں بھی روح لین آئے تواں پترا ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دے نے ماما والے اے ماما دے کلے اس ہے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو اے آپے چھپے کر جاؤں دے آخری ویلے بھی یہ دعا سید زہرا نے پاک نے کی تھی کہ یا اللہ جے فاطمہ دی راتاں دے چکراتے قبول نے تے میری بابا دی امت دی گناہ معاف فرما دے میری بابا دی امت دی گناہ معاف فرما اللہ جپال گرانا نا عبادت کر کے دعا اپنے لے نہیں امت واسطے کر دے میں دعا گو ہاں کہ سبحان کہندے نے باپ دی عظمت دے حوالے نہ دو شعر سنا دیو میں میاں محمد بخی رحمت اللہ علیہ دے دو اشعار پیش کر دوں باپ دی عظمت دے متعلق میاں صاحب فرماندے نے باغاں دے وچ باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی پر جنہ باغاں دے مر جان مالی پھر ربیں اونا داوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے ماں مرے تے ماں پہ مکدے تے ویر مرن بیڑا بیلا اے باؤں مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے محمد بخشاؤ اے مک جاندہ میاں محمد مزمل صاحب دے والد گرامی صوفی محمد امین صاحب اللہ انہا دے درجات دی بلندی فرمائے جتنے اسی حاضرہ جو سنے رب تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے اللہ انہا دے رزق حلال مزید کشادگی تے وسعت تے برکت عطا فرمائے اسی جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین